چل ایتھے۔ تے غلط تے گل ہی کوئی نہیں، ادھر منہ چل۔ سنا۔ نہیں، نہیں، میں پہلاں میں سنا رہیا ہن، ایتھے گل شروع کرو۔ او چل یار۔ میں سنا۔ چل یار۔ نویں توں بول جا۔ یار کوئی لال گلاب ہوندا، رج رج پی جاندا، جے میرا ڈھول شراب ہوندا۔ سناؤ۔ ایہہ گل یاد رکھیو۔ میں اگے وی کہیا سی، لیکن سنایا کوئی نہیں۔ شاہ جی، تہاڈا فلیش صحیح کم نہیں کردا۔ آ بول۔ سانوں تے ساڈے استاد والا ہوندا۔ ٹھیک ہے، ساڈے استاد نے جیہڑی اپنی استادنی پھسائی سی۔ ہاں۔ ہمیں تو اپنوں نے لوٹا، غیروں میں کہاں غم تھا۔ شاہ جی، گنج لکن ڈئے او۔ اللہ اللہ۔ استادنی ایتھے پھسائی۔ عشق دی چوٹاں لگیاں سن۔ تے سانوں تے ایہہ آندا، اساں اوہ اج تک کوئی۔ دیکھ لو، اساں جتنا پیار کیتا، سانوں تو۔ پتھر ذہن گلاب نہیں ہوندے، کورے کاغذ کتاب نہیں ہوندے، جے لا لئی یاری بلیا، فیر یاراں نال حساب نہیں ہوندے۔ آفرین۔ کوئی سرخ گلاب ہووے، عشق روا دیندا بھاویں بندہ جنا وی کوئی نواب ہووے۔ اگر اڈ گئیاں چڑیاں اودن دیاں، جدن دے باجرے بھر گئے نی۔ سکھ نال نہیں سوندے اوہ جنہاں دے سجن چھڈ کے ٹر گئے۔ چھلا مہنڈا جی ڈولیا، پھل ٹٹیا پھلائی نال، دیگر ویلا جند نکلے آسمائی نال۔ چلو۔ کوئی چمٹا اگ جوگا، نہ سانوں آپ رکھے، نہ چھڈے جگ جوگا۔ کون نہیں بھائی جان؟ اعتبار کر کے اعتبار لکھ دو، کتنا ہے مجھ سے پیار لکھ دو، کٹتی نہیں یہ زندگی اب تیرے بن، کتنا کروں اور انتظار لکھ دو۔ اک بار لکھ دو کہ مجھے تم سے پیار ہے، پھر یہی جملہ تم بار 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 لکھ دو۔ واہ۔ پاڑ دے انہاں نوں۔ گوجرا قینچی بس پئی جاندی ڈھل ڈولے، اساں تاں بلینا کھوجا بولے یا نہ بولے۔ ٹھیک ہے، تے 27 منٹ۔ شاباش، سوہنے دا پتر ہے میں۔ 28 منٹ توں 29 منٹ نہ ہوئے تاں توں ماہیا بول۔ اوہنے پہلے سن کے میں فیر یاد کر لاں کوئی نواں ہو۔ سونے دے کل ماہیا، بندیاں دیاں اکھیاں روندیاں، ساڈے روندے دل ماہیا۔ بولی۔ چھلا مینڈا جی ڈھولا، کوئی دھاگے وٹ چھوڑو، منہ بھاویں نہ بولو، اکھیں نال تاں تک چھوڑو۔ آفرین۔ چلو جی۔ اور وہ بھائی۔ آؤ جی، آؤ، ادھر۔ چھلا میرا جی ڈولا، کوئی رکشے دا ٹائر ہووے، او متیا تیرا پچھا نہیں او چھڈنا، بھاویں چوٹ وچ ویر۔ بھائی، ساڈے دور دی لل بڑی، تہائی دا وی میچ آ۔ میرے نال شاعری گوڑھی یاری لا لئی۔ نہ، اوہدا ہن اسی ایڈے سستے نہیں ساڈے شعر۔ ضلع منڈی وچ 112 تے کال کرو، اسی ماڑے ضداں نہ ساڈے نال۔ چلو، صحیح، صحیح ہے جو۔ چھلا میرا جی ڈھولا، کوئی وکن ملوکا، انج برباد کیتے ای سن ویکھن لوکاں۔ آہندا کوئی جوڑی قبضیاں دی، ہتھ پے جے ہوندی مرضی اگلیاں دی۔ کوئی باجرا گڈیا ای نہ، ڈھولا ساڈا بنیو نہ کسے جوگا چھڈیا ای۔ پھل پک گئے نی ککراں دے، رب سوہنے میل دتا، ہن کدے وی نہ وچھڑاں گے۔ چھلا مینڈا جی ڈھولا، چٹی چھل وے کانے دی، ہک مل توں ڈھولا، نہیں او لوڑ زمانے دی۔ ادے ہن شاہ کر شاہ۔ بھائی، کیہڑے علاقے دے؟ گجرات۔ یہ بھائی جان گجرات کے رہنے والے ہیں۔ گجرات کے رہنے والے۔ شاہ صاحب گجرات۔ منڈی بہاؤالدین۔ منڈی بہاؤالدین کے۔ یہ ہمارے چاہنے والے ڈون بھائی سیالکوٹ۔ یہ چھوٹے بھائی ضلع منڈی بہاؤالدین۔ منڈی بہاؤالدین کے رہنے والے ہیں۔ جا آخری وار دا سلام ای، اج توں بعد میں نہ بلاویں، جداں لوک جنازہ چا نکلے، توں جنازے پچھے نہ آویں۔ تے متاں کفن ہٹا کے منہ ویکھیں تے نہ رو کے ملک ہساویں، تے توں میں غریب دی قبر اتے تے نہ فاتحہ پڑھن وی آویں۔ کیلا کھا بہنا ایں، ہن کی لالچ ای، اونجے قبر اتے آ بہنا ایں۔ بھائی جان تھے منڈی بہاؤالدین کے، یہ شاہ صاحب بھلوال، یہ چوہدری صاحب چوٹ دھیراں۔ یہ چوہدری صاحب، یہ دونوں کزن ہیں۔ اچھا جی۔ چوٹ دھیراں۔ ملک وال۔ یہ ملک وال سٹی کے۔ میں اپنے کزن دے بھائی جی پچھے گانا وی پیش کرنا۔ کے نزدیک ہے۔ یہ شاہ صاحب۔